الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما رب زدني فهما. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا
أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر آمنت بالله صدق الله مولانا العظيم۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات اعلیٰ واسطے ہے۔ درود و سلام سید الانبیاء امام الانبیاء خیر الورا حبیب کبریاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی ذات بے شمار انگنت لاتعداد درود و سلام اور سلام صحابہ کرام اہل بیت اعظام اولیاء کرام قرآن مجید دی سب تو زیادہ مختصر ترین سورت اور سب تو چھوٹی سورت سورہ الکوثر جنہوں آکھیا جاندہ ہے۔ الفاظ دے لحاظ نال سورت بہت چھوٹی جی ہے، 3 آیات تے مشتمل ہے، لیکن معانی مفہوم اور تفسیر دے لحاظ نال یہ سورت بڑی اہمیت دی حامل ہے۔ یہ سورت مکے دے اندر نازل ہوئی، اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کا بیٹا عبداللہ دنیا تو وفات پا گیا ہے، تو اللہ دے پاک پیغمبر نو مشرکین مکہ نے کفار نے تانے مینے مارنا شروع کر دیتے ہیں۔ مکے دے کافر عاص بن وائل عقبہ بن معیط جیسے بدبخت آپ تانے مار دینے مینے مار دینے، ان محمد ابترا لا ابن لہو، کہ بے شک اے محمد نعوذ باللہ معاذ اللہ اب تر ہو گئے، نسل کٹ ہو گئے، ایدی نسل مک گئی ہے، یہ بھی ختم ہو جائے گا، اور ایدے جانے تو بعد نعوذ باللہ معاذ اللہ محمد دا نام لینے والا کوئی نہیں ہوئے گا صلی اللہ علیہ وسلم۔ آپ علیہ السلام بڑی تکلیف پہنچی، ایک تے بیٹا دنیا تو چلا گیا، آپ نو بیٹے دی جدائی دا غم بھی ہے، اور ایک علیحدہ مشرکین مکہ کفاران مکہ اے تانے مار رہے نے، آپ نو میرے مار رہے نے کہ ان محمد ابترا لا ابن لہو، کہ نعوذ باللہ معاذ اللہ محمد نسل کٹ ہو گئے، اب تر ہو گئے۔ اللہ رب العالمین نے اپنے پاک پیغمبر جناب محمد رسول اللہ
صلی اللہ علیہ وسلم کو تسلیاں دین واسطے، آپ حوصلے دین واسطے اللہ رب العالمین نے فوراً جبرائیل کے ذریعے قرآن مجید نازل فرما دیتا۔ اِنَّا أعطيناك الكوثر فصل لربك وانهر إن شانئك هو الأبتر۔ اے میرا پاک پیغمبر، انہاں دے تانیاں تو، انہاں دی امینیاں تو، انہاں دی گلاں تو پریشان نہ ہوئی۔ اے میرا پاک پیغمبر، اسی تانوں حوض کوثر عطا کر دتے۔ کوثر دا معنی اے میرا پاک پیغمبر، اسی تانوں خیر کثیر عطا کر دتے۔ اے میرا پاک پیغمبر، اسی تانوں بڑیاں شاناں عطا کر دتیاں نے۔ اے میرا پاک پیغمبر، انہاں دے تانیاں تو، انہاں دی گلاں تو پریشان نہ ہوئی۔ فصل لربک وانحر، اے میرا پاک پیغمبر، بس تو اپنے رب واسطے نماز پڑھ اور اپنے رب دے واسطے قربانی کر۔ ان شانئک هو الابتر، اے میرا پاک پیغمبر، جڑے تینوں مینے مار رہے نے، جڑے تینوں تانے مار رہے نے، جڑے تینوں گلا کر رہے نے کہ نعوذ باللہ معاذ اللہ محمد ابتر ہو گئے، نسل کٹ ہو گئے۔ اے میرا پاک پیغمبر، اے خود نسل کٹ ہو جان گے، اینا دی نسل مک جائے گی، اے خود ابتر ہو جان گے۔ اے میرا پاک پیغمبر، تیرا نام قیامت تک گونجتا رہے گا۔ میرے پاک پیغمبر دا نام آج بھی گونج رہے۔ اے تانے مارن والے، اے مینے مارن والے مک گئے، دنیا تو مر گئے، کھپ گئے۔ میرے پاک پیغمبر دا نام آج بھی گونج رہے تے قیامت دیاں کنداں تک، قیامت دیاں دیواراں تک میرے پیغمبر دا نام گونجدا رہے گا۔ دنیا دے نام مٹانے والے بڑے آئے، ابو لہب ابو جہل جیسے بے ایمان، میرے پیغمبر دا نام مٹانے والے بڑے بڑے آئے، خبیث آئے، لیکن وہ مٹ گئے۔ میرے پیغمبر دا نام آج بھی گونج رہے گا، دنیا دے اندر تے گونجدا رہے گا۔ اے میرے پاک پیغمبر، اللہ تسلیاں دے رہے، اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک دن بیمار ہو جاندے نے، آپ نو بخار چڑھ جاندے تے آپ دی چچی اورا جان دے ہونا کوئی بندہ بیمار ہو جاندے تے پہلے قریبی رشتہ دار آ کے تسلیاں دیندے نے، تیمارداریاں کردے نے کہ کیا حال ہے، کی حال ہے، تسلیاں دیندے نے، حوصلے دیندے نے۔ لیکن میرے پاک پیغمبر بیمار پڑ جاندے نے، آپ بخار ہو جاندے، آپ دی چچی اور آپ دے کول آئی، آپ نے حوصلے دین دی بجائے، آپ کو تسلیاں دین دی بجائے آپ کو تانے مار دیے، آپ کو مینے مار دیے۔ یا محمد انی لارجو ان یکون شیطانک قد ترککا، اے محمد صلی اللہ علیہ وسلم، تیرے رب نے بھی تینوں چھڑ دیتے، تیرا رب بھی تینوں چھڑ گئے، اور تیرا جڑا شیطان ساتھی جبرائیل ہے جڑا تیرے کول آسمانہ تو نمیاں نمیاں خبراں لے کے آندے، نعوذ باللہ تیرا شیطان جبرائیل ساتھی وہ بھی تیرا ساتھ چھوڑ کے آئے۔ میرے پیغمبر نو غم پہنچدا ہے، میرے پیغمبر دیاں اکھاں چوں آنسو جاری ہو جاندے نے کہ میری چچی اور مینوں تسلیاں دین دی بجائے مینوں مینے مار رہی ہے، مینوں تانے مار رہی ہے، آپ دی اکھاں چوں آنسو جاری ہو جاندے نے۔ اللہ رب العالمین نے آسمان تو میرے پیغمبر نو
حوصلے دین واسطے تسلیاں دین واسطے جا میرا جبریل میرا پیغمبر پریشان ہے میرے پیغمبر دیاں کانچوں آنسو جاری ہو گئے نے اے میرا جبریل میرے پیغمبر حوصلے دین واسطے تسلیاں دین واسطے جا قرآن میرے پیغمبر دے سینے تے لے جا میرے پیغمبر نو جا کے میری طرفوں تسلیاں دے والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر اے روشن اے میرا پاک پیغمبر سانو صبح چاشت دی قسم واللیل اذا سجا اے میرا پیغمبر سانو اس رات دی قسم جدو رات چھا جاندی ہے آسمان تے تارے آ جاندے نے اے میرا پاک پیغمبر سانو اس رات دی قسم جدو تارے آ جاندے نے رات چھا جاندی ہے ما ودعک ربک وما قلى اے میرا پیغمبر تیرے رب نے اور تیرے ذاتی نے تینوں نہیں چھوڑیا ما ودعک ربک وما قلى اے میرا پیغمبر تینوں نہ تیرے رب نے چھوڑیا ہے وما قلى اور نہ تیرے ساتھی جبریل نے چھوڑیا ہے وللآخرۃ خیر لک من الاولی اے میرا پیغمبر اور اگر مشکلاں نے مشکلاں تو بعد آسانی آ جائے گی اے میرا پاک پیغمبر علم یجدک یتیما اے میرا پیغمبر اسی تینوں یتیم پایا سی کیا ہے میرا پیغمبر اسی تینوں نہیں سنبھالیا اے میرا پاک پیغمبر تیرے دنیا جوانوں تو پہلے تیرا باپ عبداللہ دنیا تو چلا گیا 6 سال دس ہے تیری ماں دنیا تو چلی گئی علم یجدک یتیما فآوی کیا ہے میرا پیغمبر تو انہاں دے تانیاں تو حوصلے کھو بیٹھے انہاں دے مینیاں تو دلہار بیٹھے اے میرا پیغمبر پریشان نہ ہوئی غمگین نہ ہوئی اللہ تیرے نال ہے اللہ نے تیرا ساتھ نہیں چھوڑیا اللہ اپنے پیغمبر نو تسلیاں دے رہا ہے میرے پیغمبر دا دل دکھدا ہے میرے پیغمبر نو پریشانیاں دیے اللہ آسمان تو تسلیاں دین واسطے قرآن نو نازل کر دیندا ہے اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اب اللہ رب العالمین دی اجازت لے کے اللہ دے کولو اجازت منگ دینے اے اللہ میرا دل چاہتا ہے کہ میں اپنی ماں آمنہ دی قبر تے جاواں میں اپنی ماں آمنہ دی قبر دی جا کے زیارت کراں اللہ رب العالمین نے اجازت دے دتیاں اللہ دے پاک پیغمبر اپنے صحابہ نو نال لے کے اپنی ماں آمنہ دی قبر تے چلے جاندے نے جا بیٹھے نے قبر دی ڈھیری آ گئی صحابہ بیان کر دینے ایک مٹی دی ڈھیری آ گئی اللہ دے پیغمبر سواری جو اترے آپ اس ڈھیری دے کول بیٹھ کے رون لگ گئے ہسی پریشان کہ اللہ دے پیغمبر ایک اس بندے دی ڈھیری تے رو رہے نے ایک اس بندے دی قبر تے رو رہے نے آپ دی اکھاں جو آنسو جاری نے حتیٰ کہ صحابہ بیان کر دینے آپ اپنی ماں آمنہ دی قبر تے بیٹھے رو رہے نے آپ دیاں سونا آپ دیا
آنسو نال آپ کی داڑھی مبارک تر ہو گئی. اللہ دے پاک پیغمبر دے صحابہ سوال کردے نے اے اللہ دے پاک پیغمبر جی ایک ایسے بندے دی قبر ہے, ایک ایسے انسان دی قبر ہے جس قبر تے بیٹھ کے تسی آنسو بہائی جا رہے ہو. آپ فرماندے نے اے میرے صحابہ اے میری ماں آمنہ دی قبر ہے, میں 6 سال دا سا, میری ماں آمنہ اس مقام تے مینوں جدائیاں دے کے چلی گئی سی. جان دیو نا اللہ دے پاک پیغمبر دے آنسو, اللہ دے پیغمبر اپنی ماں آمنہ دی قبر تے بیٹھے آنسو بہا رہے نے کہ میری ماں آمنہ 6 سال دی عمر دے اندر مینوں اس مقام تے جدائیاں دے گئی سی. آج والدین دنیا تو چلے جاندے نے, ماں چلی جاندی ہے, باپ چلا جاندے, اولاداں دیاں اکھاں چوں آنسو آئی جاندے نے. کیوں؟ ماں ایسا رشتہ ہے, اے ماں سارے جہان دے رشتیاں نالوں زیادہ اپنے بیٹے دے نال پیار کرنے والی, اپنے بیٹے دے نال اپنی اولاد دے نال محبتاں کرنے والی سارے رشتے ساتھ چھڑ جاندے نے, لیکن ماں اپنے اولاد دا ساتھ نہیں چھڈیا کردی. ماں ایک باغ بہشت دا بوٹا, ماں ایک باغ بہشت دا بوٹا ہے, ٹھنڈی جس دی چھاں در در دکے پینے انہوں, در در دکے پینے انہوں, مر جائے جنہ دی ماں ماوا والے, ماوا والے, ماوا کولو سو سو فریاد لیاور, ماوا باج یتیم نمانے رو رو چپ کر جاون. اللہ دے پیغمبر خود بھی یتیم نے, لیکن یتیمہ دے نال پیار کرنے والے, یتیمہ دے نال محبت کرنے والے صحابہ بیان کر دینے. ایک دن عید دا موقع ہے, اللہ دے پاک پیغمبر دے ہمراہ اسی عید دی نماز پڑھن واسطے جا رہے ہیں. آستے دن ایک بچہ دیوار دے نال لگ کے رو رہا ہے, اپنے آنسو بہا رہا ہے, اپنے آنسو بہا رہا ہے. اللہ دے پاک پیغمبر اس بچے نوں جا کے پوچھ دینے کہ اے بیٹے تو کیوں رو رہا ہے, اج دے عید دا دن ہے, اج تو کیوں رو رہا ہے. یہ بچہ آندا ہے اللہ دے پیغمبر جی میری ماں دنیا تو چلی گئی ہے, میری ماں بھی نہیں, میرا باپ بھی نہیں, میں کس طرح خوشیاں مناواں. صحابہ بیان کر دے اللہ دے پاک پیغمبر اس بچے نوں انگلی دے نال لگا کے اپنے گھر لے جاندے نے. اسی عیدگاہ دی طرف چلے جانے ہیں, اللہ دے پیغمبر اس بچے نوں گھر لے کے جاندے نے تے اپنی اہلیہ حضرت اما عائشہ نوں آندے نے کہ عائشہ اس بچے نوں نہلا کے کپڑے پہنا دیو, میں اس بچے نوں عیدگاہ دی طرف نال لے کے جاواں گا. حلم یجدک یتیما فآوا ووجدک ضالا فہدا ووجدک عائلا فاغنا. اے پیغمبر اسی تانوں یتیم پایا تے اسی تانوں سنبھالیا. اے پیغمبر اسی تانوں راہ دکھلائی, تسی کمزور سو, اسی تانوں غنی کر دیتا. وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ. اے میرا پیغمبر کسے یتیم اجڑ کے ہونا تے کسے سائل اپنے دروازے تو موڑی ہونا. غزوہ بدر دا موقع ہے, میرے پیغمبر دے آنسو اللہ تسلیاں دیندے, او میرے پیغمبر دے آنسو. غزوہ بدر دا موقع ہے, اللہ دے پاک پیغمبر نو اللہ رب العالمین نے فتح یابیاں عطا
کر دیتیاں نے، کامرانی عطا کر دیتیاں نے، 70 کفار قیدی ہو گئے نے، انہاں قیدیاں دے اندر اللہ دے پیغمبر دا داماد حضرت ابو العاص بھی موجود ہے۔ اللہ دے پیغمبر دا داماد ابو العاص بھی انہاں قیدیاں دے اندر موجود ہیں۔ صحابہ نے مشورہ کیتا، حضرت ابوبکر صدیق نے مشورہ دیتا کہ اللہ دے رسول جی انہاں قیدیاں نو فدیہ لے کے رہا کر دیو۔ اللہ دے پیغمبر نے حضرت ابوبکر صدیق دے مشورے تے عمل کیتا۔ ابو العاص نے بھی پیغام بھیجا، مکے دے اندر اطلاعاں پہنچیاں حضرت زینب رضی اللہ تعالیٰ عنہ آپ دی بیٹی نو کہ میرا خاوند ابو العاص بھی گرفتار ہو گیا ہے، اے مکے دی طرفوں لڑن واسطے آیا مسلماناں دے نال۔ حضرت زینب رضی اللہ تعالیٰ عنہ اپنا او ہار جیڑا ہار حضرت زینب دی ماں حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ نے حضرت زینب دی شادی دے موقع تے نکاح دے موقع تے حضرت زینب نو پہنایا سی۔ حضرت زینب وہ ہار اتار کے اپنے بابا محمد نو بھیج دیا نے کہ ہار دے بدلے میرے خاوند ابو العاص نو رہا کر دیو۔ اے اللہ دے پیغمبر دے کول پہنچدا ہے، اللہ دے پیغمبر ہار نو دیکھ دے نے، ہار نو دیکھ کے روئی جا رہے نے۔ صحابہ بیان کر دے نے اللہ دے پیغمبر اس ہار نو دیکھ کے اپنی آنکھاں چوں آنسو جاری ہو گئے، اللہ دے پیغمبر روئی جا رہے نے۔ صحابہ دے نے اللہ دے رسول جی کیوں رو رہے ہو، کوئی خاص وجہ ہوئے؟ ہاں فرما دے نے اے میرے صحابہ اے ہار میری بیٹی نے اپنے خاوند دی رہائی واسطے بھیجا ہے کہ ہار دے بدلے میرے خاوند نو رہا کر دیو۔ اے میرے صحابہ اے ہار او ہار اس ہار نو دیکھ کے مینوں پیاری بیوی حضرت خدیجہ یاد آ گئی کہ عورت خدیجہ الکبریٰ نے اے ہار نکاح دے موقع تے حضرت زینب نو دتا سی۔ اے میرے صحابہ اس ہار نو دیکھ کے رو رہا کہ خدیجہ دا ہار ہے، مینوں خدیجہ دی محبت یاد آ گئی، مینوں اپنی پیاری بیٹی زینب دے دکھ یاد آ گئے کہ اب میری پیاری بیٹی زینب نے اس ہار دے بدلے اپنے خاوند دی رہائی دا مطالبہ کیتا ہے۔ دیکھو اللہ دے پاک پیغمبر دا انصاف، اللہ دے پیغمبر دا عدل، اللہ دے پاک پیغمبر اپنے صحابہ نو آندے نے اے میرے صحابہ اے میری پیاری بیوی حضرت خدیجہ دا ہار ہے، اے میری پیاری بیٹی زینب دا ہار ہے، اگر تسی اجازت دیو، اگر تسی اجازت دیو اس ہار نو بھی واپس کر دیا تے اپنے داماد ابو العاص نو بھی رہا کر دیا۔ میں اس ہار نو بھی واپس کر دیا اور اپنے داماد ابو العاص نو بھی رہا کر دیا۔ میرے پیغمبر اجازت مانگ رہے نے، صحابہ دے کولوں مشورہ مانگ رہے نے۔ صحابہ دے نے اللہ دے رسول جی کوئی بات نہیں، ہسی اجازت ساڈے والوں اجازت ہے، تسی ساڈے سردار ہو، تسی ساڈے نبی ہو، تسی ساڈے رسول ہو۔ اللہ دے پیغمبر نے اے ہار بھی واپس کر دیتا اور اپنے داماد ابو العاص نو بھی رہا کر دیتا۔ میرے پیغمبر دے دکھ، میرے پیغمبر دے آنسو، آئیے کہ چلیے اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا پیارا بیٹا ابراہیم
اللہ دے پاک پیغمبر دا پیارا بیٹا اکیلا اکلوتا بیٹا ابراہیم ایک عبداللہ پہلے ہی فوت ہو گیا ہے اللہ دے پیغمبر نو ماریا قبطیہ رضی اللہ تعالی دے بدن دے وچوں اللہ نے ابراہیم بیٹا عطا کیتا اللہ دے پیغمبر دا بیٹا مدینے دے ایک محلے دے اندر ایک دائی دے کول پرورش پا رہا ہے آپ نو اطلاعاں مل دیاں نے کہ اللہ دے پیغمبر جی تہاڈا بیٹا ابراہیم بیمار ہے اپنے بیٹے نو آ کے دیکھ لو اپنے بیٹے دی عیادت کر لو اللہ دے پاک پیغمبر حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ دیگر صحابہ نال لے کے اپنے بیٹے دی تیمارداری کرنے واسطے چلے گئے اللہ دے پاک پیغمبر نے اپنے بیٹے نو اپنے ہاتھاں دے اندر لیا ہوا ہے اللہ دے پیغمبر دا بیٹا ابراہیم آخریاں ساواں تے اللہ دے پیغمبر اپنے بیٹے دی تکلیف نو دیکھ کے روئی جا رہے نے جان دے ہونا بیٹا دنیا تو چلا جائے اکلوتا بیٹا ہوئے باپ دے دل تے کیا گزر دی ہے باپ نو کتنی تکلیف ہوندی ہے کیوں باپ دے کولوں بیٹے دا دکھ اولاد دا دکھ برداشت نہیں ہوندا اللہ دے پیغمبر بھی اپنے بیٹے نو اپنی ہتھیلیاں مبارک دے اٹھائے نے اور اکھاں چوں آنسو جاری نے اللہ دے پیغمبر دا بیٹا ابراہیم آپ دے ہاتھاں دے اندر روح پرواز کر جاندے آپ دی اکھاں چوں آنسو جاری ہو جاندے نے آپ آندے نے اے ابراہیم ان العین تدمع والقلب يحزن ولا نقول الا ما يرضى ربنا وإنا على بفراقك يا إبراهيم لمحزونون اے ابراہیم تیری جدائی نے تیرے بابا محمد نو بڑا دکھ پہنچایا ہے اے ابراہیم تیری جدائی دے اندر تیرے بابا دا دل بھی غمگین ہے تیرے بابا دی اکھاں بھی غمگین نے اے ابراہیم میں اپنی زبان چو ایسا جملہ نہیں نکالاں گا کہ جڑا میرے رب نو ناراض کر دے وے اے ابراہیم میں تیری جدائی تے صبر کرانگا آپ دی اکھاں چوں آنسو جاری نے حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ سوال کر دینے اللہ دے پیغمبر جی خود تے سانو رو تو منع کر دے ہو تے خود اپنی اکھاں چوں آنسو بائی جا رہے ہو آپ فرمان دینے اے عبد الرحمن اکھاں دا رونا جائز ہے ماتم کرنا جائز نہیں اے عبد الرحمن اکھاں کوئی انسان دا قریبی بچھڑ جاندا ہے دل غمگین ہو ہی جاندا ہے اکھاں چوں آنسو جاری ہو ہی جاندے نے اے عبد الرحمن اکھاں دا رونا جائز ہے وابلا کرنا جائز نہیں اے عبد الرحمن اکھاں دا رونا جائز ہے ماتم کرنا جائز نہیں بال نوچنا جائز نہیں نوحہ خانی کرنا جائز نہیں اکھاں دا رونا جائے دے جان دے ہونا بیٹا دنیا تو چلا جائے تے باپ دے کی گزر دیے باپ بڑھڑا پھاڑ ڈنگوری اٹھ دا باپ بڑھڑا پھاڑ ڈنگوری اٹھ دا ہائے لے چلے جنازہ پتر دا دکھ پتراں دے کر دین دے چور نے دکھ پتراں دے کر دین دے چور نے اے اکھیاں دا کھچ لیندے نور نے میرے پیغمبر دے آنسو اللہ رب العالمین اپنے پیغمبر نو تسلیاں دیندے آئیے اگے چلیے حضرت ابو ذر رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے کہ قرآن میں کی ویکھیا کہ اللہ دے پیغمبر اس آیت نو پڑھی جا رہے نے تے آپ دیاں اکھاں چوں آنسو جاری نے آپ اس آیت بار بار پڑھی جا رہے نے ان تعذبہم
فإنهم عبادك إن تعذبهم فإنهم عبادك وإن تغفر لهم فإنك أنت العزيز الحكيم. اللہ اگر تو انہاں نو عذاب دے میں تیرے ہی بندے نے، اللہ اگر تو انہاں نو معاف کر دے میں تے تو غالب حکمت والا ہے. اللہ دے پیغمبر اپنی اس امت واسطے پریشان نے. اے اللہ اگر تو انہاں نو معاف کر دے میں پھر بھی تیرے بندے نے، اگر تو انہاں نو عذاب دے میں پھر بھی تیرے بندے نے. حضرت ابو ذر فرماندے نے ساری رات گزر گئی، تہجد کا ٹائم ہو گیا، اللہ دے پیغمبر کھڑے کھڑے ساری رات اس آیت نو دہرائی جا رہے نے تے روئی جا رہے نے. اے میرے اللہ اے تیرے ہی بندے نے، اگر تو انہاں نو عذاب دے میں پھر بھی تیرے بندے نے، اگر تو انہاں نو معاف کر دے میں تو غالب حکمت والا ہے. اللہ رب العالمین نے فوراً جبرائیل علیہ السلام نو بھیجا. اے میرا پاک پیغمبر، اے میرا جبریل جا میرے پاک پیغمبر نو میرا پیغام دے دے. اے میرا پاک پیغمبر پریشان نہ ہو، غمگین نہ ہو، اسی تانوں کل قیامت والے دن تیرے بندیاں دے بارے راضی کر دیواں گے. اے میرا پاک پیغمبر اپنی امت واسطے پریشان نہ ہو، اے میرا پاک پیغمبر اپنی امت واسطے غمگین نہ ہو. میرا پیغمبر ساری رات جاگ جاگ کے کھڑو کھڑو کے اس امت واسطے دعاواں کر رہے. اللہ میری امت، اللہ میری امت، اللہ میری امت نو معاف کر دے. آجے امت میرے پیغمبر دا کلمہ پڑھنے والی، میرے پیغمبر دے نال محبتاں کرنے والی، آج ہی امت میرے پیغمبر دی قدم قدم تے نافرمانی کر رہی ہے. اے میری امت، اے میرے پاک پیغمبر دی امت دے لوگ میرے پیغمبر دی قدم قدم تے حکم دیاں دولیاں کر رہے نے، میرے پیغمبر دیاں سنتاں تو منہ پھیرے نے. میرا پیغمبر ساری رات جاگ جاگ کے اللہ دے کولوں اس امت واسطے دعاواں کر رہا ہے. اللہ میری امت نو معاف کر دے، اللہ میری امت نو معاف کر دے، اللہ میری امت نو عذاب نہ دیوی، اللہ میری امت نو عذاب نہ دیوی. لیکن اے امت ہر ٹائم قدم قدم تے میرے پیغمبر دی نافرمانیاں کر رہی ہے. کرن دشمن بھی تعریفاں لیاقت اے ہو جئی ہوئے، کرن دشمن بھی تعریفاں لیاقت اے ہو جئی ہوئے، پیغمبر مقتدی ہوون امامت اے ہو جئی ہوئے، جڑے کنڈے سٹن راوچ انہاں دیاں جی ہووے، دعاواں نال بخشاوے، شرافت اے ہو جئی ہووے، کٹن راتاں مسلے تے، کٹن راتاں مسلے تے، کھلوتیاں پیر سج جاون، خدایا کے نہ جاگتنا، خدایا کے نہ جاگتنا، عبادت اے ہو جئی ہوئے، والضحا واللیل اذا سجا. اللہ دے پاک پیغمبر دے آنسو، اللہ دے پاک پیغمبر حجرے عائشہ دے اندر بیٹھے نے تے روئی جا رہے نے، اپنی آنکھاں چوں آنسو بہائی جا رہے نے. حضرت اما عائشہ صدیقہ طیبہ طاہرہ مطہرہ مقدسہ معلمہ مومنہ دی ماں اللہ دے پیغمبر دے کولوں آ کے بیٹھ گئیاں، آپ دے کول سوال کر دیاں نے، اللہ دے پیغمبر جی کیوں رو رہے ہو،
کیوں آنسو بہا رہے ہو؟ وجہ کیا ہے؟ کیوں اپنے آنسو بہا رہے ہو؟ آپ فرماندے نے ہے میری عائشہ، ہے میری پیاری عائشہ، میرے پیارے نواسے، میرے لاڈلے نواسے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ منو خواب دے اندر حضرت جبریل علیہ السلام نے اس مقام دی مٹی لیا کے پکڑائیے جس مقام تے میرے نواسے حضرت حسین کوفے والے شہید کر دیں گے۔ میرے پیغمبر اپنے نواسے دی محبت اندر آ کے، اپنے نواسے دی محبت اندر آ کے، کون؟ حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ جنہ دے نال اللہ دے پاک پیغمبر اتنی محبت کریا کر دے، اتنا پیار کریا کر دے۔ صحابی بیان کر دے نے کہ حضرت حسن حسین رضی اللہ تعالیٰ عنہ، صحابی بیان کر دے نے کہ اللہ دے پاک پیغمبر میرے نہ دونوں نواسیاں دے ہمراہ میرے گھر تشریف لے کے آئے۔ آپ نے آ کے میرے گھر دے اندر نفل ادا کیتے، آپ سجدے وچ گئے نے، جے دونوں نواسے میرے پیغمبر دے کندھیاں تے سوار ہو گئے نے۔ میرے پیغمبر دے نال کھیڑ دے میرے پیغمبر دے کندھیاں تے سوار ہو گئے، میرے پیغمبر دے کندھیاں تے چڑھ گئے۔ آپ نے سجدے تو سر نہیں اٹھایا جدوں تک اے حسن حسین میرے پیغمبر دی کانڈ مبارک تو نیچے نہیں اتر گئے۔ صحابی بیان کر دینے آپ نے اتنا لمبا سجدہ کیتا انہاں دونوں نواسیاں دی سواری دی وجہ تو کہ سانو خطرہ پہ گیا کہ میرے پیغمبر تے یا وحی نازل ہو رہی ہے یا میرے پیغمبر دنیا تو وفات پا گئی۔ اتنا میرے پیغمبر نے نواسیاں دی محبت اندر آ کے سجدہ ہی لمبا کر دیتا۔ میرے پیغمبر انہاں نواسیاں دے نال حسن حسین دے نال اتنا پیار کریا کر دے، اتنی محبت کریا کر دے کہ اللہ دے پاک پیغمبر ایک دن خطبہ ارشاد فرما رہے نے، جمعہ دا خطبہ ارشاد فرما رہے نے، حضرت ماں فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ نے دونوں نواسے دونوں اللہ حسن حسین تیار کر کے خوبصورت کپڑے پہنا کے ماں کی طرف بھیج دیتے، جاؤ اپنے نانا محمد کو چلے جاؤ۔ اللہ دے پیغمبر خطبہ ارشاد فرما رہے نے تے دونوں نواسے آ رہے نے، کدی گر رہے نے کدی اٹھ رہے نے۔ میرے پیغمبر منبر تو اترے، اپنے دونوں نواسیاں نو سینے دے نال لگا کے منبر تے کھڑے ہو کے اپنے دونوں نواسیاں نو سینے دے نال لگا کے اپنے جمعے دا خطبہ ارشاد فرمایا۔ میرے پیغمبر اتنی محبت کریا کر دے، اتنا پیار کریا کر دے، اور آپ علیہ السلام ایک دن جا رہے ہیں، آپ دے نال ایک صحابی بھی نالے، صحابی بھی نالے حضرت حذیفہ بن یمان رضی اللہ تعالیٰ عنہ۔ آپ نے پہچان لیا ہے میرے پیچھے حذیفہ ہے، اللہ دے رسول جی میں حذیفہ ہوں۔ اللہ دے پاک پیغمبر فرماندے نے ہے حذیفہ آج زمین تے ایک ایسا فرشتہ آیا ہے جیڑا فرشتہ اللہ نے آج تو پہلے زمین تے نہیں اتاریا۔ ایسا فرشتہ آیا زمین تے اور ایک ایسی خوشخبری لے کے آیا ہے نہ آج تو پہلے فرشتہ زمین تے اللہ نے اتاریا ہی نہیں۔ حضرت حذیفہ دے نے اے اللہ دے رسول جی کیڑا فرشتہ ہے، کیڑا پیغام لے کے آئے؟ آپ فرماندے نے اے حذیفہ اے فرشتہ اللہ دی طرف ہے، جبرائیل نہیں، اے ایک ایسا فرشتہ ہے جڑا آج تو پہلے اس روئے زمین تے آیا ہی نہیں، اے اللہ دے کولو ایک ایسی خوشخبری لے کے آیا۔ فرمایا اللہ دے رسول جی کیڑی خوشخبری؟ فرمایا اے حذیفہ اللہ رب العالمین نے
اس فرشتے دے ذریعے ایک خوشخبری دیتی ہے مینوں کہ میرا پاک پیغمبر اسی تہاڈی بیٹی فاطمہ نو جنت دیاں عورتاں دی سردار بنا دیتا ہے، اور تہاڈے نواسے حسن و حسین نو جنت دے نوجواناں دا سردار بنا دیتا ہے۔ اتنی فضیلت، اتنی شان والا اللہ نے آسمان تو فرشتہ نازل یہ خوشخبری دین واسطے 70,000 فرشتیاں دے پروٹوکول دے اندر فرشتہ اللہ دے پاک پیغمبر دے نواسیا اور آپ دی بیٹی فاطمہ واسطے خوشخبری لے گیا۔ 70,000 فرشتیاں دے پروٹوکول دے اندر تے میرے پاک پیغمبر انہاں نواسیاں دے غم دے اندر، حضرت حسین دے غم دے اندر آپ دی اکھاں جو آنسو جاری ہو گئے کہ اے عائشہ مینوں جبرائیل نے خواب دے ذریعے اس زمین دی مٹی لے آ کے دتی ہے کہ جس زمین تے میرے نواسے حسین نو شہید کر دیتا جائے۔ میرے پیغمبر یہ بات سن کے میرے پیغمبر دی اکھاں جو آنسو جاری ہو گئے کہ جان دیو نا کہ جس نال انسان پیار کر دے، محبت کر دے، لاڈ کر دے، چھوٹا جا معصوم بچہ حسین رضی اللہ تعالی اس بندے نے خود اطلاع ملے کہ اس بندے نو اس واڈے بیٹے نو شہید کر دیتا جائے گا، جان دیو نا میرے پیغمبر تے کیا گزرتی ہوئی۔ اللہ رب العالمین سنو اپنے باپ پیغمبر دے نال سچی محبت کرنے کی توفیق عطا فرمائے، اور آپ دے نواسیاں دے نال حسن حسین علی فاطمہ دے نال سچی محبت کرنے کی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔